قادری نقشبندی مرکل امام جعفر جو نقشبندی ہے وہ صدیق اکبر کے دروازے پر جا گا جو قادری ہے جو چشتی ہے جو سروردی ہے جو اویسی ہے وہ ادھر سے مولا علی کے دروازے بولو دا زی ہن جنے تو روپیا کر کرماڑے ہو جنہاں دیاں لینے کٹی ہوئی ہیں نا تھا بلب کیا بڑھنے ہاں ویکھ بلب کیا بڑھنے یا گلشن صادق وچ حضور دے دین دا ختم نبوت دے عقیدے دا صحابہ دے پیار دا اہل بیت دی محبت دا گلی گلی نگر نگر یہ گلشن صادق کا پیغام یوں سوشل میڈیا کے ذریعے جانا چاہیے یہ وہ آستانہ ہے یہ وہ مرکز ہے مولا علی کا فیضان بھی آ رہا ہے صدیق کا فیضان بھی ہے عمر کا فیضان بھی ہے عثمان کا فیضان بھی ہے صحابہ کا فیضان بھی ہے اہل بیت کا فیضان بھی ہے بدر والوں کا فیضان بھی ہے احد والوں کا فیضان بھی ہے کربلا والوں کا فیضان بھی ہے جو ٹرانسفارمر ہے نا مرکزی وہ مدینہ شریف میں انجا گلہ نہیں ہوں نہیں پھر ایک باری دیان کر رہے ہو وہ سمجھے ہندی پہ گلہ نہیں کریں ہندی پہ ہمیں نے دو روپیہ کرو وہ امام جعفر صادق لمبی گال لگی جنی لمبی گال توڑ جنی یہ صرف ٹکرین پا دیتا ٹکرین ہوں انہا ٹھیکے دار مولوی جنے علی اکبر دی شہادت کے لیے پڑھ دے آدھے نے علی اکبر کی شہادت کے لیے ایک لاکھ روپے چاہیے آدھے کہ نہیں اندرے میں دو لاکھ دے میں مانگ پھر لوں گا اہل بیت دی عزت واسطے میں نے اپنے سب کچھ بچنا پہ تو بیچ بھی دیا گا کیونکہ سینے وچ درداں دا قبیلہ نہ ہوندا میرے ہاں مقدراں دا ایک صاحب تیلا نہ ہوندا اور رسوی تیرے تے صاحب نہ لبدی جی آل نبی دا وسیلہ نہ ہوندا آل نبی واسطے سب کچھ بیچ بھی سکنے میں 5 لاکھ روپے دینا میں صرف امام علی اکبر دے نان کے دا چھڈ امام علی اکبر دا نان کا کیڑا امام علی اکبر دا نان نہ کھاؤ امام علی اکبر دی نانی کھاؤ امام علی اکبر دی امی بولو تا صحیح کمال دی گلاں ائی تے کسے دے نان کے بلا منہ کڈ اکھ کڈ کھا خبردار ہے ہن ساڈے نان کے نہیں بنیا اسی تن کیا جاننے ہیں بچ جاؤ اے دا لگے پھر دے سارے امام علی اکبر دی امی دا نام ہے حضرت میمون حضرت لیلہ حضرت لیلہ کون ہے اے دی امی دا نام میمون ہے ماسی دا نام امی حبیبہ ہے خالو دا نام آمینہ دلال ہے نانے دا نام ابو سفیان ہے مامے دا نام حضرت امیر معاویہ ہے 20,000 بھریا رضوی صاحب نوں پوچھو ایویں نہیں اسی کمپین کردے پھر دے کتاب دے تے منتحل اعمال جلد نمبر 1594 اے 5 جلد نے شاہ جی 20,000 روپیہ بھریا ماہ رمضان کی نواں چھاپا منگوایا سن ٹکڑے دا لالچ نہیں سن اے لالچ اس ملک دے وچ حضور دا دین آ جائے تے فرقہ وریت دا خاتمہ ہو جائے تے اے قطرے پہنچان لئی جے بوئے تے پہنچ سکدے تے پھر حقدار نوں او دا جڑ حق ہے او گلی وچ منہ منگنا پوے جی ہوں آٹے کا تماشا بنیا رہا بھائی جان تھی بڑے سارے محبت والے چاہے ملتان ہے چاہے جنگ ہے چاہے سرگود ہے چاہے خوشاب ہے وہ جڑیاں ماوا بہن لینا میں لا کے آٹا پہ لینا جن پولیس والے گربان چ پھڑ پھڑ کے حضرت جی ایتھوں تک بھی ایتھوں عورت دا گربان پھڑیا گل میں چو ایک پولیس والے نے انہیں جناب گسیٹیا انہوں وہ عورت پھر گسیٹ جی میں بچے پھڑ کے گسیٹیے وہ کون سن اے کشمیر دیا عورتیں سن نہیں برما دیا سن نہیں اے فلسطین چوائیاں سن اس دھرتی دیا دیا سن اس ملک دیا بیٹیاں سن ایک دا کلو آٹے دی خاطر تیری میری بہن شوق وچ ذلیل کیتا جا رہا ہے مرن جائیے مولا کائنات مولا دی شیر خدا فاتح خیبر نے فرمایا جدے سامنے ظلم ہوے تے ظلم دے خلاف آواز نہ اٹھائے ہمیں نہ وہ منبر دا وارث ہو سکدا ہے مصلی دا وارث ہو سکدا ہے لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ تاجدار ختم نبوت میرا جگر پھٹن نو آ رہا پھٹن نو اسی انڈیا چ نہیں بیٹھے یہ استانہ گلشن صادق ضلع سرگودا صوبہ پنجاب یہ پنجاب
پاکستان کا صوبہ ہے فوجی صاحب ہمارے ملک کا یہ صوبہ ہے حاجی صاحب جس کی بنیادوں میں دا لکھ تو لے کے بھی رہا وی لکھ تک ساڑھے بزرگاں نے ساڑھے پینا نے اپنے جلال بھائیاں نے اپنی جان دیا تاریخ پاکستان قبلہ سیالوی صاحب یہ تھوٹا گایا دودھ پین والا بچک رون لگ گئے تے ماں نے ہوتا گلا مروڑ چڑیا حاجی محمد فاروق صاحب ادھر رون دی وجہ نال اے جڑی جو پنجا بچیاں نال انہاں دی عزت پیمال ہو جائے گی اے ملک سن کسے پلیٹ وچ رکھ کے نہیں دتا اے دیگا بنیاد اس اے دیگا بنیاد اس سدی تعمیر وچ ساڈیاں بہناں دے جگر دا خون ہے ساڈیاں بھائیاں دی رگاں دا خون دودھ پینے والے بچیاں دا خون ہمیں نہیں ملیا اس ملک دے اندر اج میرے وطن دی نہیں اج میرے وطن دی بہن چوک وچ کھلو کے آٹا لین جائے پہلے تصویر بخائے آٹا ملے مر نہ جائیے ہم یہ چاہتے ہیں یہ قطرہ یہ جو پولیو کا قطرہ گھر میں پہنچ سکتا ہے آٹا گھر میں کیوں نہیں آ سکتا کیا آستانہ لیا گلشن صادق بنانے والوں میں تمہیں سادات کی عزت کا واسطہ دیتا ہوں صاحب اس کی عزت کا واسطہ دیتا ہوں کیا آپ چاہتے ہیں ہماری آن والی نسل بھی ایسے ذلیل ہو کیا چاہتے ہو بولیے آج چک کے بول ذرا ہینج بول ہینج بول اچھا بول کربلا علی کے واسطے اچھا بول اچھا بول نہیں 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 جو نہیں ہے نا تو پھر جائے عمران آئے نواز آئے زرداری آئے ذلت آئے گی ذلت آئے گی نا انصافی ظلم ہوگا اس تمام بیماریوں کا ایک حل ہے ان تمام مرضوں کا چاہے ظلم ہو ذلت ہو نا انصافی ہو معیشت کا مسئلہ ہو مہنگائی ہو ایک حل ہے شہروں شہروں کے آستانے تے آنے والے ہو ایک حل ہے اس حل کا نام نظام مصطفیٰ ہے یا رسول اللہ تاجدار ختم نبوت قسم نال چس بنا چھڈی ہے بھائی اللہ تھن مکے مدینے لے جا پھر سوچ ہونین بھائی جن کئی ہر بندی دی سوچ اپنی اپنی لے ہن مولانا ممتاز صاحب قبلہ سید گلزار شاہ صاحب دے سید جناب شہریار صاحب دے سید تقی شاہ صاحب دے سید جناب اکمل شاہ صاحب دے فیضل شاہ اے جناب جڑے سادات نے جن پرچیاں منگن کی دیتی پرچیاں نال کیڑا دین آنے ووٹا نال کیڑا دین آنے پتہ سن بھی سارے یہ سن بابا ساری ہیں خودہ میں جاتا مار کے دسی حضرت ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام سبحان اللہ سمجھوں دی پہیے ہون تو سب بکرے چھترے چکرے ہی بائے بنا بچے لینے ہیں تو چھترے لینے ہیں ساڑیاں ماما بہنا چوکا میں آٹے لئی زلیل ہونی آدھان ظلم دی انتہا تے ظلم دی چکی چل دی رہے کشمیر ہتھ چلا گیا فلسطین دی بچیاں چیخ چیخ کے گانین کتے گئے محمد بن قاسم دے وارس کتے گئے صلاح الدین یوبی دے وارس کتے گئے او صحابہ دے نوکر کتے گئے اہل بیت دے غلام اسی انہ دی مدد نہیں کر سکے میں دوبارہ لفظ بڑھا رہا ہوں کیویں ہوئے گا ابراہیم نے ابراہیم دے واسطے نمرود نے آگ بڑھی سارے لکڑیاں ڈھگ لایا سادات بیٹھن علماء بیٹھن میں انہ دیا جوتیاں سیدھیاں کرن دے دیا اپنے آپ نے سانو بابے نکے گالتے رکھے میں کتا پاک رسول بھوکے شول مچاوے نہ مو سے رسالت دے گلشن اندر کوئی سور نہ پھر پاوے بڑی لمبی حدیث ہے مسلم شریف دی حدیث ہے مشکات وچ بھی ہے بہت وچ چوکھی کتاباں
ساری مخلوق نا اپنا اپنا کام کرن لگ پئی نمرود نے اگ بالی نا علماء دین اسمانا دے نہ شولے او دے اسمانا اتنی او ڈاڈی اگ جی زیادہ مان اتنی او شولے پہ چلا اسمان نال ہائی کر دی چڑی نہیں چڑی کیڑی ساری ہے آ بابیل جڑی نکلو جی او سونی جی اے پانی پاک لے اوے منہ وچ پتنی بھائی جی کتھوں لے کے آندی ہے کی نام ہے تہاڈا دل دل شاہ کیا واقعی تو میرا دل لے لے قسم ہے تیرا بینڈ دا انداز تے گفتگو بندہ سننے والا ہوے علی صاحب بابا جی فرمانی تقریر کیتی نہیں یعنی تقریر کرائی جاندی ہے ہن چار بندے کوئی نہیں سی ڈھیر سارے بیٹھے ہیں اللہ دا کم من فئت قلیلۃ غلبت فرما تسی ان وا حسین دے نال پیار کرو تھوڑے نہ سمجھو اپنے میں تھوڑے نوں وڈیاں وڈیاں تے غالب کر دیاں اسا ویکھے نہیں جی اے سارے نون لیگ بپل سارے جڑے رل کھلوتے ہیں اے بلے والے وی اے سارے ایک پاسے ہن اسا حضور دی دین دے چوکیدار ایک پاسے ہن سن ان کیا سی با تانوں اسی فیض آباد نہیں بن دینا اے جڑا سی اس ویلے وزیر داخلہ او سی او نارو والا لا آو جڑا اجڑا بھی سی ذلیل ان کیا سی نہ حلف نامے وچ خاتم النبیین لکھاں گے تے نہ وزیر کولو سی استعفی لیاں گے ساڈے بابے آکھیا اساں دوائیں کم کراونے خاتم النبیین وی لکھواونے حلف نامے وچ تے اینو وی اتھے نہیں رہن دینا گردن بھی حضور واسطے دستار بھی حضور واسطے جگر بھی حضور واسطے مرنا بھی حضور واسطے جینا بھی حضور واسطے یہ نظریہ نہیں ابن ماجہ جلد پہلی صفحہ نمبر 10 بول تو چڈو کرمان ساڈے مولوی تے قرآن حدیث تو بغیر گل نہیں کردے میں دوڑے ماریے پہ پڑھدا ابن ماجہ جلد پہلی صفحہ نمبر 10 ورکے دا سجا پاسا تے 13ویں لائن کہانی نہیں میرے آقا بیٹھے مسجد نبوی دے ممبر پاک تے گلاں چھڑ پئیاں صحابہ دے پیار دی ہولی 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 جیسے لفظ صحابہ ہے نا اکھی نوٹ کے سمجھا کرو اب صحابہ میں ابو بکر بھی ہے صحابہ میں عمر بھی ہے صحابہ میں عثمان بھی ہے صحابہ میں مولا علی بھی ہے صحابہ میں امام حسن بھی ہے صحابہ میں مولا اے جڑے تن پٹیاں پڑھیں گے نا دو نمبر بازاری پیر تے بازاری مولوی تے نات خان تے نقیب بازاری اے صحابہ دی ویکھے گل کر دئی اہل بیت دی ویکھے گل نہیں سو کیتی اوتریا اہل بیت دا او جنا دس جڑا صحابی نہ ہوے تیری جمن والی تینو بہن پائے تو قوم نو گمراہ کر رہا اے سیالوی تے نسبندی تے گلشن صادق والے لیکن صحابہ دی گلاں کر دے اہل بیت دا ایک فرق دس جڑا صحابی نے مولا علی پہلے حضور دے صحابی سی یا پہلے جمائی سی لفظ صحابہ وچ نبی پاک دے بدر والے بھی صحابہ مہاجرین بھی انصار بھی بدر والے او دارے خندق والے کربلا والے میں صدقے جاواں تہاڈی چپ تو چل کنک 50 من کلے دی نکلے ہون تے بولو چل مدینے لے جائے صحابہ میں نبی پاک دے سورے بھی نے صحابہ وچ حضور دے جے ان پوچھ رہے گھنڈی جو جے بس آبی دی تعریف کرو آندے جس نے اس ایمان کی حالت میں ایک لمحہ حضور کی مجلس پالی بس اسی سلام پر اسے پھر موت انتقال اسے سابق بھائی اس دل شاد بھی رہا جڑا ایک سیکنڈ دو منٹ چار منٹ کر لئیے چلو پنج تن دن آدھے پانچ صحیح
پانچ منٹ جڑا رسول اللہ دی مجلس وچ بیٹھ جاوے او تا بن گیا صحابی جڑا 6 سال 7 مہینے پنج دہاڑے موڑے تے بیٹھ کے کھڑا رہیا او کیویں صحابی ہو سکدا یار یار نے مولوی نے پھا دتی ٹکڑے نو خواجہ حمید الدین سیالوی جان دے انہاں دی سیال شریف دے انہاں دا بیان ہے ویڈیو فرمایا قبلا شیخ الاسلام حضور ابا جان انج بیان ہے حضور ابا جان خواجہ قمر الدین سیالوی رحمہ آپ فرماندے سن جڑا پیر مولوی اس نیت نال ٹرے نا کہ میں فلانی جگہ تے جاواں گا تے کم از کم ویلا من پوچھنی اس نے پیسے بالو فرمایا او قدم ایک قدم اٹھانا بھی حرام ہے تے بیچارے جڑے پہلو مکو مکو نہ کرے دین دی گل کرنی ہے انہاں تھائی لڑانے آج میں این دھون دے کر ویسا کل فلانی پارٹی والا مول میں بڑا خوش ہویا بس سارے ماشاءاللہ پیران دا عقیدہ ایک ہی ہے ورنہ شادی استانی ہے کہ ایک پیر صدیق اکبر دا گستاخ دوا مولا علی دا گستاخ تیجا حضرت امیر معاویہ دا گستاخ ماشاءاللہ ہائی گلشن صادق ہے صدقے ہائی گلشن اسم با مسمت ہے مدینہ کی ذات گلشن صادق نا گلشن صادق ہوے دین نال غداری ہوے نا گلشن صادق ہوے صحابہ دا بے ادب ہوے نا گلشن صادق ہوے اہل بیت دا بے ادب ہوے قسم اج گلشن صادق یہ نام دا مسمع ہے یہ گلشن صادق بتا رہا ہے یا غداری نہیں ہے یا وفاداری ہی وفاداری ہے یہ نماز دینی سمبا مسمع میں عرض کر رہے ہیں یار غار بولنا ہوں ایک کتے کیڑی گالے پرجی دی بھرجی دی چیڑی گالی گال بھی میں نے جاہ دے کی بنے گا ہنگی دل شاہد بھی رہا فیصل بھائی من لگتا میں منہ سرگو دے چلے گئے چلو انہوں بار ہوئی ہے نمی نمی پھر ذرا توجہ ہے میں ویسے پیار تو کرنا کرنا چاہ جی تاج دار ختم نبوہ او چیڑی نا جی بھائی جان پانی سکتے تجیڑی یا کونڈ کر لی نہیں اے پھوک مارے انجی تو سے دیرے پھلے دیرے سانوا دے پھر مولوی کیا کرنا تے ساڑے ہیں ووٹے ساڑے کو منگ دے بدے سے کیا کرنا میں انہوں نے بالخصوص یہ عرض کر رہے چیڑی اپنا کام کر رہی سی تکرلی اپنا کام پہ کر دی آئی وہ بھی عمل میں مصروف ہے یہ بھی عمل میں مصروف ہے وہ بھی سیاست کر رہی تھی یہ بھی سیاست کر رہی تھی سیاست دجر لوگ بھی میں نے نا سوچو بھی چاہ رہی ہے فروز اللوگ آتے سب نمبر 440 ہے ازی سمجھے بھی سیاست گتر ناری میں کہوں نہیں فروز اللوگ آلوگ دی کتاب سب 440 ہے سیاست کہتے ہیں دینی امور کو شرعی امور کو یعنی ملک شہر یونی کونسل علاقے کے انتظامات چلانے کے لیے شریعت سے امور کا آغاز کرنا وہ جو امور ہے نا معاملات ہیں اس کو سیاست کہتے ہیں جڑا ایک کم کرے انہوں سیاست دان کرنا ہون گال کے دے گئے ہون دسو 73 وچ سید ہے 74 وچ مناظر اسلام قبلہ مفتی محمد ممتاز اکرم صاحب نے تا مد مقابل تسی ویکھ لے ہے میں دل چھڑنا کوئی نہیں کہ دبا دیو میں اج سارے بوئے بند کر کے بیٹھا پر ٹائم ہوے بو کوئی چھڑنا کوئی نہیں اج تکی یاد آ بھائی بو چھڑنا کوئی نہیں اسی تھڑے نا ہی نا مزمل افتا اج بو چھڑنا کوئی نہیں کتھو جاؤ گے یا تے وہ جنازے چھڑ دیو گے پڑھنا تو وہ مولوی پڑھانا چھڑ دے سن جڑے مخالف دین دے کھڑے اسلام دے جنازے تے نے چھڑ دے کوئی نہیں وہ جنازے نہیں چھڑنے کوئی اسلام نال کھڑا ہونا پڑے بھائیا اس مسئلے دے تن بھی پتہ ہے چھڑ تو مولوی صاحب دی عالم با عمل دی بڑی شان ہے جڑا کس نال وعدہ کرے تے وعدے تو مکر ونجے نو کی آدیو تو بولی ذرا ایک واری بولی کی آن دیو منافق آن دیو آن دیو تو میں نے پڑا بول دا نہیں آج میں شاہر نال کی تذیب آجا لینہ بھی ہوتا ہے یہ جدو آیا میں یہ میں نہ ہوں نا دارت اب سید اللہ جی پال لینے دی کتر گزر کر دی نا خیابہ تیل مانگا تشاہ جی پھکا بڑا ڈریور کوئی نوے مامل کر دیئے
گلے دے جواب دیا جی مرنا غلام کوئی بن گیا رونق پکیاں دی کوئی چھڑ کے شیش محل چلیا کوئی پلیا مزمل شاہ ناز و نخرے وچ پر ریت گرم دی تھل چلے کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا غلام فریدا ایتھے ہر کوئی مسافر ہے کوئی اج چلیا تے کوئی کل چلیا ایتھے صدا کسے نہیں ایتھے تے بابا اج نہیں تے کل تے ویکھ لے جڑی زندگی کر کے گئے نہیں اج ویکھ جن عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے کامل مردان دے در تے آج بھی دیوے بل دے او بول یا ایسا مرنا نہیں اگور پیا کوئی ہور تا وارث شاہ نے او جے چھکا ماریا گیند بارڈر پار ٹپ گئی او وارث شاہ او سدائی جوندے جن عقیدیاں نے چھڈو نہ مولا مولوانیاں نوں نبی زندہ کونی تے ولی زندہ کونی تو سلطان باہو نال بالا پڑھ کے آ گیا تو پیر وارث شاہ نال بالا پڑھ کے آ گیا مولا مولوانیاں استنجا کرن دا پتہ نہیں جانا ولی زندہ کوئی نہیں مشکات ہے تب نمبر 121 ہے کہانی نہیں حاشیہ نمبر 1 کے اولیاء اللہ لا یموتون ولا تین جنت لدون من دار خبردار ولی مرد کوئی نہیں ایک گھر چڑھ کے دوے گھر وقت بولو تو صحیح یہ ولیاں دی ہے شان حاجی صاحب تب انبیاء دی شان دا عالم کی اینو آدن سیاست جیسے بیچارے نماز بھی نہیں ہوئے نالی کٹک میں نے بہاو یار اے پڑھ لکھے من دوست نظر آن دے پہ ہو پاکستان دیر آئین قانون ہو ہون آئین آئین دی گال ہو رہی نا قانون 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 اے 1973 دیر آئین اے ایکٹی کل جیڑا 6-6 نمبر او دے بیج لکھے نہیں جیڑا ملک پاکستان کے نظریے کے خیر آجر حلف چک دینے ہیں صدر ہوئے یا اس حلف دے بچ لیے کہ میں ملک پاکستان کے نظریے کے اگر خلاف کوئی بات کروں نہیں کروں گا نہیں نہیں اتھلا وزی نہیں نہیں تے ایکٹیکل جیڑے 6-6 نمبر جیڑے دائرہ ہے وہ تیلے کیا کھڑے ہیں چلو بات آجا جیڑے 6 نمبر دائرہ ہے وہ تیلے کیا ہے جیڑے ملک پاکستان دا غدار ہے او دے خلاف غداری دا مقدم نظریے دے خلاف انو غدار آ دے آئین پاکستان دے خلاف جڑے او غدار ہے تے غدار جڑے نو دے واسطے سزا موت ہے مطالعہ پاکستانی دامی آلہ جی دلشاد بھیا تاریخ پاکستان ہے نا ادھا صفحہ نمبر 150 صفحہ نمبر 33 صفحہ نمبر 115 لکھا کھڑا ہے 100 نمبر دا سوال ہے پاکستان کا نظریہ کیا ہے اگے یہ لکھیا ہوئے سڑک سولنگ گٹر گیس پولیس تھانے دی مدد چوریاں ڈکیتاں دی مدد تے پھر تے تسی ٹھیک ہو نہیں لکھیا لکھیا اسلام کی لکھیا سیالوی صاحب ہولی بولیا پھر کی لکھیا پاکستان دے نظریے 100 نمبر دا پیپر ہے 14 نہیں آیا کچھ اور وچ بیٹھا تو پوچھ لو تسی تے دلشاد میٹر کیتی ہونی گٹر گالی سڑک بنا دے نہ سن سڑک دی لوڑ نہ گٹراں دی نہ سڑکاں دی نہ سولنگاں دی سن لوڑ ہے زہرا دے بابے دے دین دی بس گل مک گئی موٹر سائیکل رکھی ہے میرا کیڑی ہے چلو جیڑی بھی سپر اور جیڑی چھوٹی ہوئی نا انج کری ان سویرے جو ٹریکٹر نہ لبے تن کسے دا ذمہ داری کرے نا میں لگ جاتا چلو جو بھی ہے ٹریکٹر نہ لبے تو کسے گھر گنے گل نہیں کرنا کوئی نہیں مظاہرہ کرنے بھی جائے دے کوئی شریعت وچ